أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جد ہو پائے گی ہو پین والی نہیں ہوئے گا اس دے ہو پینے دے وقت نو کوئی چھٹلان والا آفت نیمہ تے اچھا کرن والی جد کمبے گی زمین لرزہ کھا کے ریزہ ریزہ ہو جانگے پہاڑ ٹوٹ کے پھر ہو جانگے کٹا اڑدا تے تسی ہو جاؤ گے تین قسم دے ٹولے پھر سجے والے کہے چنگے نے سجے والے تے کھبے والے کہے برے نے کھبے والے تے موری موری ہی نے بہو نے نیڑے ٹوئے ہوئے نعمتاں دے باغاں وچ ایک بڑا ٹولا پہلیاں وچوں تے تھوڑے پچھلیاں وچوں جڑاؤ پلنگاں اتے سرانے لگائے بیٹھے انہاں اتے آمو سامنے لئی پھردے نے انہاں کول لڑکے سدا رہن والے کنٹر ساگر تے پیالے نتھرے ہوئی شراب دے نہ سر چکرائے اس نال نہ مت بور آئے تے میوہ جس طرح دا پسند کرن تے گوشت پکھیرو دا جس طرح دا جی چاہنے تے گوریاں موٹی اکھ والیاں کج کے رکھیاں ہوئیاں موتیاں جیاں بدلہ اس دا جو کر دے سن نہ سنن کے گلاں اتھے یاویاں تے نہ فوش کلام پر آکھنا سلام سلام دا تے سجے والے کہے چنگے نے سجے والے رہندے نے وچ بیریاں بے کنڈے دے تے کیلے تہ بتہ تے لمیاں چھاواں تے پانی وگدا ہویا ہر دم میوے بہشت دے ٹیر لگے ہوئے جس نہ نبڑنا تے نہ کسے اس تو روکنا تے اونچیاں بچھاؤنیاں دے سا پیدا کیتیاں نے انہاں دیاں بیویاں اک طرح دا پیدا کرنا نویکلا پھر بنا دیتیاں نے او کواریاں پیار کرن والیاں اکو ہان دیاں سجے والیاں لئی اک بڑا ٹولا پہلیاں وچوں اک بڑا ٹولا پچھلیاں وچوں تے کھبے والے کہے برے نے کھبے والے رہندے نے وچ لو تے سڑ دے پانی دے تے کالے تون دی چھاں دے نہ ٹھنڈی تے نہ کچھ آرام دی ضرور او سن ادو پہلے لڈ کے پالے ہوئے تے زداں کردے ہوندے سن گناہ اتے تے آخدے ہوندے سن پلا جد اسی مر چکے تے ہو گئے خاک تے ہڈیاں پلا اسا ضرور پھر اٹھنا ہے پلا تے ساڈے پیو دادے اگلے بھی حبیب تسی آکھو پہلے تے پچھلے ضرور ہی سب اکٹھے ہون گے اک دن معلوم وقت اتے پھر تسی او بے ہدایت ہو چٹھلان والے ہو ضرور ہی کھاؤ گے تھوڑ دے درخت تو پھر پرو گے اس تو ٹڈا نوں پھر پیو گے وہ اتو سڑتے پانیوں پھر پیو گے ترے دی بیماری والے اونٹاں دے پین وانگو اے انہاں دی مہمانی اے دن بدلہ ملن دے اساں پیدا کیتا تہانوں پھر کیوں نہیں سچ کر ماندے ہو بھلا پھر ویکھی جے جو نطفہ چواندے ہو یا تسی او پیدا کر دے ہو یا اسیاں پیدا کرن والے اساں ٹھہرا دیتا ہے تساں وچ مرنا تے نہیں اسی ہارے ہوئے اس تو جو بٹیا لیا بھی اے تساں جائے تے پیدا کریے تو سانوں اس جہان وچ جو نہیں جان دے ہو کہ ضرور جان چکے ہو پیدا ہونا پہلا پھر کیوں نہیں سوچ دے پلا پھر ویکھیا جے جو بیج دے ہو پلا تسی ہو اگاندے ہو یا اسیاں اگان والے جے اسی چاہیے تاں کر دیئے اس نوں چورا پھر سارا دن رہو تسی گلاں بنا دے جے سانوں ضرور چٹی پی گئی ہے لگو اسی بے نصیب ہاں پلا پھر ویکھیا جے پانی جڑا پیندے ہو پلا تساں ہوں اتارے بدل تو یا اسی ہاں اتارن والے جے اسی چاہیے تاں کر دیئے اس نوں کھارا پھر کیوں نہیں شکر کر دے ہو پلا پھر ویکھی جی اگ جڑی بال دے ہو پلا تساں پیدا کیتا ہے درخت اس دا یا اسی ہاں پیدا کرن والے اساں وہ بنائیے ذریعہ یاد دا تاں اس اگ نوں ویکھ کے دوزخ دی اگ یاد آ جاوے تے ورتن ضرورت ونداں دی حبیب تسی پاکی بولو اپنے رب دی جو سب تو بڑا ہے تو نہیں میں سو کھانا تاریاں دے موقعیاں دی ضرور ہے سو جے جانو تاں بڑی ہے یعنی جو تاریاں دا نظام مضبوط ہے تے موکم ہے اسی طرح ضرور اے قرآن بھی ہے بڑی قدر والا لکھیا ہویا لکائی ہوئی کتاب وچ نہیں چھوندے اس نوں پر پاک لوک اتاریا ہے سارے جگ دے رب دی طرفوں پھر اس کلام وچ تسی سستی کر دیو تے ٹھہرا دیو اس نعمت وچ حصہ اپنا اے ہو جے تسی چٹھلاندے رہو کیوں نہیں
جد جان پہنچی سنگ نو کسے مرن والے دی تے تسی اس ویلے ویکھ دے ساو اودوں اسی بدے دے نیڑے ہاں اس دے تسا نالوں پر تسی نہیں ویکھ دے پھر کیوں نہیں جے تسی کسے دے حکم ہیٹھ نہیں ہو موڑ لین دے نہ جان نو جے تسی سچے ہو پھر جے تے مردہ ہویا نیڑے ٹویا ہویا وچوں ہاں اونوں آرام تے روزی تے باغ نعمت دا تے جے ہویا سجے والیاں وچوں ہاں سلام پہنچے اونوں سجے والیاں دا جے ہویا چٹلان والیاں بے ادیتیاں وچوں اودی مہمانی ہے سردا پانی اے واڑنا دوزخ وچ ضرور اے گل اے ہوئے لائق یقین دے تو پاکی بول اپنے رب دے نام دی جو سب تو وڈا ہے.